زنا جیہڑا اے بندے دی عزت وی کھو لیندا اے، زنا جیہڑا اے بندے دی غیرت وی کھو لیندا اے، زنا جیہڑا اے بندے دی دولت وی کھو لیندا اے، زنا بندے نوں غریب کر دیندا اے، زنا بندے نوں مریض کر دیندا اے، زنا بندے نوں ذلیل کر دیندا اے۔ آہندا حافظی سننا، سامنے دو پلازے نظر آ رہے نیں، ایہہ پلازے دا مالک وی میں خود ساں۔ آہ جیہڑی نال مارکیٹ نظر آ رہی اے، اس مارکیٹ دا مالک وی میں ساں۔ ملتان شہر دے اندر پورا اک ٹاؤن میرا سی۔ حافظی، مینوں زنا دی عادت پئی اے، 20 سال دے اندر ٹاؤن وی وک گیا۔ رب نے میرے کولوں پلازے وی کھو لئے۔ میرا اک نام سی پورے ملتان دے اندر، رب نے اوہ نام وی کھو لیا، رب نے عزت وی کھو لئی، رب نے غیرت وی کھو لئی۔ زنا فنا اے، زنا فنا اے۔ اج میں ایتھے پان شاپ دی دکان بنا کے بہہ گیا، لیکن مینوں ڈر لگدا اے، ہن مینوں خوف آندا اے، مینوں تے لگدا اے زنا نے میرے کولوں ایہہ دکان وی کھو لینی اے، زنا نے میرا ایہہ نکا جیہا کاروبار وی بند کر دینا اے، تباہ کر دینا اے زنا نے میرا کاروبار وی۔ ویرا، میرے آقا آئے زنا مکان واسطے، قرآن تے کہہ رہیا اے، لا تقربوا الزنا، زنا دے قریب وی نہ جاؤ۔ آکھو گے حافظی گل سمجھ نہیں آئی۔ ویرا، زنا دے قریب جانا ایہہ وے، بازار جاندیاں اپنی نظراں نیویاں رکھیا کر، نظر اٹھائیں گا تے تیریاں اکھاں دا زنا شروع ہو جائے گا۔ موبائل اپنے نوں محفوظ رکھیا کر بے حیائی توں، بے حیائی ویکھیں گا تے اکھاں دا زنا ہو جائے گا، سنیں گا تے کناں دا زنا ہو جائے گا۔ او ویرا، دور رہیا کر، زنا تے فحاشی توں دور رہیا کر۔